ایس ویلے پنجابی دے اک ایسے سیوک جنہاں تے مینوں ہمیشہ فخر رہیا، جنہاں نے پنجاب نوں گلوبل پنجاب بنا تا، جنہاں نے سانجھ پبلیکیشن دے تھرو نہ صرف ایس پنجاب نوں اوس پنجاب چ پہنچا تا، اوس پنجاب نوں چک کے سارے دا سارا، اوتھوں دا سارے دا سارا سوجھوان، دانشور، شاعر سانوں پڑھا تا۔ ایہہ بڑا وڈا کم ایہہ امجد سلیم منہاس جی کر رہیا اے، سانجھ پبلیکیشن دے ایہہ اونر آ۔ اج دی ریلی دے انتظامات کرن وچ ایہناں دا بہت وڈا کردار اے۔ میں ایہناں کولوں ایہی پچھاں گا کہ اج جو اسیں کیتا، کی ایہدے تے اسیں مطمئن آں یا اسیں کجھ ہور وی کرنا اے؟ کیا ایتھے ایہو جیہیاں ریلیاں کر کے چھوٹیاں موٹیاں 21 فروری نوں کیا ساڈیاں منگاں پوریاں ہو جانیاں اے؟ کیا ساڈے حق سانوں مل جانے اے؟ بہت شکریہ سرفراز صفی جی۔ ایہہ تے طے شدہ گل اے جی کہ ساڈیاں منگاں، ساڈے حق ایس طرح نہیں پورے ہونے جس طرح کہ اسیں، موجودہ جیہڑی ساڈی پالیسی ہیگی اے۔ سانوں ایس سوچ نوں، ایس عمل نوں نوجواناں دے وچ لے کے جانا پئے گا۔ نوجوان جیہڑے 60% توں زیادہ نیں، نوجوان جیہڑے پڑھے لکھے نیں، نوجوان جیہڑے مڈل کلاس دے نیں، نوجوان جیہڑے محنت کش نیں، نوجوان ہر کھیتر دے وچ جی، ساڈیاں بھیناں، ساڈیاں بیٹیاں، ساڈے بھائی، ساڈے بچے، ساریاں تک سانوں پہنچنا ہوئے گا، تعلیمی اداریاں دے وچ جانا ہوئے گا اپنی ماں بولی دے سوال نوں لے کے۔ اج دی جیہڑی ریلی اے، تسیں دیکھیا ہوئے گا کہ ہائی کورٹ، اک سرا اوہدا ہائی کورٹ توں شروع ہویا سی، جیہدے وچ ساڈے وکیل تے ٹریڈ یونین دے دوست اور پروفیسر اینڈ لیکچرر ایسوسی ایشن دے دوست بڑی وڈی تعداد سی، اور دوسری ساڈیاں جیہڑیاں پنجابی پرچار اور ساڈے پاکستان پنجابی ادبی بورڈ اور ساڈے جرنلسٹ دوست بڑی وڈی تعداد وچ پریس کلب توں ایتھے آئے۔ تے جتھے دونوں جیہڑے ہیگے سن، ایتھے یونین ہوئی، دونوں سطح تے آن کے جیہڑے ٹرے سن اپنی اپنی منزل توں، تے ایتھے آ کے اک وڈی اکٹھ دی صورت اختیار کر گئے۔ میں سمجھدا واں کہ سانوں ہن ہر ڈاکٹراں دیاں تنظیماں، انجینئراں دیاں تنظیماں، مزدوراں دیاں تنظیماں، ہر اک تک جانا ہوئے گا، تاکہ ساڈی بولی جیہڑی ہیگی اے، اوہ اک عوامی منگ دی صورت وچ سامنے آئے۔ جنی دیر تک اسیں عوامی منگ دے طور دے اتے ایہہ مسئلہ اجاگر نہیں ہوندا، اونی دیر تک ساڈا حاکماں نے ساڈی منگ نہیں پوری کرنی۔ ساڈی منگ نوں عوام نے پورا کرنا اے اور اوہدے واسطے سانوں رابطہ اور تنظیم سازی بہت زیادہ ودھان دی ضرورت اے۔ بہت شکریہ۔ بہت مہربانی، بہت مہربانی۔